الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين ادو شمس طلوع تھے آمندا ادو روم دے کنگرے ڈل دے گئے بے موسم باغ کھجورے دے ادو پھپھڑے آئے ادو پھل دے گئے ادو ہتھ لجپال دے اٹھ دے آئے ظلم دے بادل ٹل دے گئے ایندے خوشتر قدم زمین تے آئے کائنات دے نقش بدل دے گئے ذوق سبحان اللہ ہو جائے میرے کو پتہ ہے ٹائم بہت زیادہ تھی گئی ٹائم کتاب کران یا تو مجمع کنے داد گھنا یہ بہو اوکھا کام ہے کیونکہ آدھ دوست شدے اٹھی گئے نیندروں سے آدھ جڑے بیٹھے وہ نیندر بیٹھے کرے گا اور برائے نام جاگ دے بیٹھا دیدہ بیٹھا میں آدھ نیندرے تے آدھ جاگ دے بیٹھا بہرحال ذکر کرنے توجہ سماج فرمیش میں چلا دوچر جملے ہیں قیمتی استاد صاحب دی زیر صدارت میں ضلع مظفر گڑھ دی آخری سرحد تے بیٹھا ہے غلام عباس تے بھائی صفدر سعیدی صاحب اٹھا سنے محفل کے اندر آنا کدیں توالے جو ایک بندہ سامعین اچ آوے پتہ لگے جتنا تساں بیٹھے وے یہ جتی سٹیج تے بندے بیٹھے ہونا اور وگھیں دے وچ مخلوقاں ہوندے سارے علاقے دے وچ اتنا سنن دے لوگ ہادیاں اور پاکستان دے جتنا تیرے ذہن دے وچ نامور خطیب ہو سن وہ دھرتی تو نہ چکے ہو سن بڑے بڑے خطیب جتنا ہے ملازم جوگر خان قادری کاری رمضان گیریوال کاری منیر جتنا نامور ودن ہے انہاں دی دھرتی ہے سارا علاقہ دریا جت رل دے پائے سندھ تے چنار موزہ سرکی تھانا کندائیے دیکھ آئے بے شک جٹ لوگ دیہاتی تے نبی سیدہ نا جو آپ میں نا خدا دی قسم گردنہ کٹاون کی تیار کی اتنا کرتا دے دے بیٹھو سادہ بھیرا احمد لبائک لبائک دے نعرے ودا برے دے خدا دی قسم سادے علاقے جل دے تو آگ سے بھی اتھا ہی لبائک دے نا کہیں آنڈر جے تو حیران تھی دے خدا دی قسم نکڑے نکڑے معصوم بال جو ہے نا اللہ جاندہ کرے لبائک لبائک بدے آدھے تو ایسی جوان کرانٹ چھوڑ گئے دنیا دوتے بچے بچے ترہ ذوق نہ لگ سبحان اللہ یہ ایک قد شیر دے والا میں دو چار گالی شادی دے حوالے دنال پیش کریں توجہ طلب جملہ لجپال نبی سائیں بتھڑے تو کل کفر دہاں کو روڑ سجے سائیں جانی جان حضور جو ہے سائیں کل ہم انت نچوڑ سجے مدہ چاندر تے پہنچ کوئی بر میچے سائیں بشر دمان مروڑ سجے اکرام بشر جت پجنا سائیں پہلے چاندر کو تروڑ سجے ذرا ٹھار دیا گا زبان اللہ رات رب نے جدا پڑی ہو سی تیرے زلفیں دیتا
तात थई हो सी خون دے مل دے شیر نے خدا دی قسم رات رب نے جدا بڑی ہو سی تیج زلفیں دی तात تھئی ہو سی آمد سے شیر سنی توجہ طرف تور چلتے تھی گیا کولے تے جو نینا کو دھار نہیں ہو سی تیج زلفیں دی तात تھئی ہو سی تھئی ہو سی تیج زلفیں دی तात تھئی ہو سی جڑے جاگتے بیٹھے میں ذرا زور جاگو سبحان اللہ بھائی صدر سیدی دی شعر سنی بڑا سنا دے داد اچھے رہے اے جو عرشات نوری منظر ہے تیرے مسکن دی روشنی ہو نعرہ تکبیر نعرہ رسالت مصطفیٰ اے جو عرشات نوری منظر ہے تیرے مسکن دی روشنی ہو سی تیرے زلفیں دی तात تھئی ہو سی اے جو ساقی لکھے دنا ہے راضی بی بی پتول تھئی ہو سی اللہ سبحان تیرے زلفیں دی तात تھئی ہو سی عزیزان محترم